کدوں اٹھو؟ صبح دے 12 وج گئے آ تے اٹھنا نہیں اے؟ ناشتہ نوشتہ کوئی نہیں کرنا، نہ بچیاں نے ناشتہ کیتا اے، سکول وی نہیں گئے بچے، ناشتے دی وجہ توں بچے گھر بیٹھے نیں، کوئی چیز کھان نئیں پین نئیں۔ اودھروں میرا ہتھ زیادہ خراب ہویا تے تسی اجے تک اٹھے نہیں، میں کم ای نہیں کوئی کر سکی۔ میں کی کراں ہن؟ کیہڑے ٹائم رات وی ساری کم تے رہیا، دنے میں کم تے نہیں اٹھیا جاندا، نہیں جاندا، نہیں کم ملدا ہیگا مینوں۔ رات میں ساری رات لائی تے بیٹھا رہیا، نہیں کم ملدا۔ کی کراں میں؟ ناشتہ کرنا، ناشتہ کرنا۔ میں ہن کی کراں؟ نہیں ملدا کم۔ میں دنے وی میں کم تے جانا اے، رات وی کم تے جانا اے۔ اوہ تسی سون نہیں دیندے کسے نوں۔ اچھا۔ میں کتھے جاں کراں میں جا کے؟ اچھا جی، میرا تے کم اے ای اٹھانا، ناشتہ دینا، کم تے بھیجنا۔ بچے بھکھے بیٹھے نیں وچارے۔ تے میں ہن کی کراں؟ میں کتھے دیاں میں؟ چنگا، تسی کم تے جاندے او، رات نوں کم تے جاندے او، دن نوں کم تے جاندے او، تے انج ای ویہلے ای ہو کے آ جاندے او۔ ویہلے نہیں اوتھے ملدا۔ کم کوئی نہیں کر کے آ۔ کی کراں میں؟ نہ ضامن کدے ٹھیک نہیں، کدے آپ ٹھیک نہیں، تے کتھوں دیاں میں؟ کی میرے تے اتے آ کے روندے نیں، میرے تے آ کے وڑھدے نیں۔ تسی کدھر چل پئے او؟ کدھر دی تیاری اے تہاڈی؟ ایہہ بچیاں دا ذمہ دار کون اے ہن؟ چلیا میں، جتھے کدے سکون ملدا اوتھے جاواں گا، ایتھے کوئی سکون نہیں۔ میں تے جان ڈئی، میں وی بچے لے کے جانی آں فیر۔ تے جا، جا، جتھے جانی اے جا، جا۔ جا، جا۔ کتھے جانا توں لے کے؟ نہیں کم تے میں کی کراں، کتھوں لیا کے دیاں میں؟ توں کی کرنا اے؟ کی کرنا، بچے مارنے نیں؟ ہاں جی۔ مار دے میں سارے بچے وی مار دینے، تہانوں وی مار دینا میں۔ جا لے آ۔ نہیں بھکھ کٹی جاندی، اک دن دی بھکھ نہیں کٹی جاندی، دو دن دی بھکھ نہیں کٹی جاندی۔ کی کراں ایس بندے دا، ایہہ کچھ نہیں کر سکدا۔ ایہہ بچیاں نوں وی بھکھا مارے گا۔ ایہہ سگرٹاں ای پی سکدا بس، نشہ ای کرے گا۔ ایہہ نشہ ای کرن جوگا۔ کہندا بچیاں نوں لے آ، میں کتھے لے کے جاواں بچیاں نوں؟ آ جا۔ ہن اٹھو۔ نہیں اٹھنا۔ پاپا ہن آیا۔ چلو، سکون ملدا۔ نال کم دو ہوندے نیں۔ کہندی آ لیا کے دیو، کتھوں لیا کے دئیے؟ ڈاکے ماریے ہن، چوریاں کریے، جانے آں نہیں ملدا کم۔ ماما جی، روٹی دے آندے ہاں، کنے پیسے چاہیدے آ؟ تینوں میں کی دساں کنے پیسے چاہیدے نیں روٹی واسطے؟ میں کچھ کر دینا، دسو ہاں۔ پیسے لگنے نیں۔ میں کچھ کرنا آ۔ پتر، ایہہ کی لے کے آیا؟ کتھوں لے کے آیا؟ چوری تے نہیں کسے دی کر کے آیا توں؟ نہیں ماما، چوری نہیں میں کر کے آیا وا، چک کے لیایا۔ تے توں کیوں کیتا ایہہ؟ انج نہیں کرنا چاہیدا۔ اس طرح دے کم نہیں تینوں کرنے چاہیدے۔ کیوں کیتا توں؟ باہر کیوں گیا سی؟ میں نا ماما، ایہہ ویچ کے نا بوتلاں کوئی پیسے لے لاں گا تے اوہ میں لیا داں گا تہانوں روٹیاں، روٹیاں لیا داں گا۔ ہاں جی، لو پیسے، میں بوتلاں ویچ آنا۔ اگے توں ایہو جیہا کم نہیں کرنا، ٹھیک اے؟ پڑھنا وی ہے، ٹیوشن وی جانا اے۔ جا میرا پتر، ہن ٹیوشن جا، ہن نہیں تیرے کولوں ایہہ کم کرانا میں۔ کوئی گل نہیں، اسیں بھکھے رہ جاں گے، میں تیرے کولوں ایہو جیہا کم نہیں کرانا۔ باجی ساڈے ہے نیں، میں اوہدے کول جانی آں تے کوئی بچیاں دے پاپا واسطے کوئی دعا دعو کرانے آں۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام۔ تہاڈے کول ہی آئے آں، تے بس گھر پریشانی، کم نہیں کردے پئے بچیاں دے پاپا، تے ناشتہ وی کوئی نہیں کیتا ہویا، تے بھکھ پئی اے گھر، کم نہیں کردے۔ ہاں، اسیں دعا کر چھڈنے آں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اوہ سگرٹاں وی پیندا اے؟ ہاں جی، نشہ کردے نیں، سگرٹاں پیندے نیں۔ نشہ وی کردے نیں؟ ہاں جی۔ اللہ پاک کرم۔ دعا بابا جی ساڈے واسطے کر چھڈو۔ دعا ہی اللہ پاک نوں پسند اے، اللہ پاک نوں دعا ہی پسند اے۔ اللہ پاک تیرے گھر والے نوں رزق دیوے، تیرے گھر چ رحمت کرے، برکت کرے۔ بچیا، نماز پڑھیا کر، سبق پڑھیا کر۔ تے بچیاں نوں شیرینی ونڈ چھڈیں۔ دعا کرسیں، رب اگے گڑگڑا کے دعا کریو، رب ہی دین والا اے۔ اللہ پاک اگے اسیں دعا کراں گے، اللہ پاک اگے تسیں وی دعا کرو گھر جا کے۔ نماز پڑھو، سبق پڑھو، اللہ اللہ کرو، اللہ پاک رزق دے گا انشاءاللہ تعالیٰ، اور سب کجھ ٹھیک ہو جائے گا۔ اللہ پاک سب ٹھیک کر دے گا۔ اللہ پاک کیا دینا اے، کسے غریب نوں، مسکین نوں صدقہ دے دیو۔ اوہ آندا نا، اوہ آندا تے اوہدے وار کے۔ ٹھیک اے؟ ٹھیک۔ اللہ پاک کرم کرے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ہن چول رہ گئے لیاؤن والے۔ چول وی دیہاڑی لیاؤنے آ، دال بنا رہے آں۔ او غفران میرا پتر اے۔ کی گل اے، بولدے نہیں، ناراض اے؟ ہاں جی، میں ناراض ہاں۔ کیہڑی گل توں ناراض اے؟ میں ناراض ہاں تہاڈے نال۔ کیوں؟ پریشان نہیں ہونا، کم مل گیا، اج بڑا کم ملیا مینوں بڑا۔ اللہ دا شکر اے، اللہ دا، ٹھیک ہو گیا، اللہ دا بڑا، اللہ ٹھیک۔ اج کم بڑا ملیا۔ صحیح۔ ایہہ دے، کوئی دیتی اے۔ ایہہ دے، ایہہ تن چار دیہاڑیاں ایڈوانس پیسے لیاندے نیں میں۔ پریشان نہیں ہونا، اللہ پاک دا بڑا کرم اے۔ تے بس، ایہہ لو، ایہہ لو، ٹھیک ہو؟ پریشان نہیں ہونا۔ ہاں جی۔ او، میرا پتر آیا، میرا پتر آیا۔ ہائے، میرا پتر آیا۔ ہاں، میرا پتر آیا۔ ہاں؟ ہائے، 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 ہائے۔ کی کھانا اے میرے منڈے نے؟ روٹی کھانی اے؟ لیاؤ کچھ، لیاندا ای؟ ہاں جی، دال لے کے آئی۔ دال لے کے آئے؟ ہاں جی۔ تے نال کی پکانا اے؟ نال چول پکانے نیں۔ نال چول پکانے؟ اچھا، پیسے دینے آں میں، پیسے، کنے پیسے چاہیدے نیں؟ لے کے آئے ہو تے فیر ہی دل کیتا نا کہ ہن اسیں پکائیے تے کھائیے۔ ہن تسیں چاول لیا کے دینے نیں تے میں پکانی آ، دال اسیں لیاندی سی۔ چاول تسیں لیا کے دیو، ایہہ پیسے تسیں لوو، اپنے کول ہی رکھو۔ اچھا۔ ہاں جی۔ ایہہ تسیں ہن اپنے ہتھیں لیا کے دینا سانوں۔ ٹھیک۔ ہاں جی۔ اللہ پاک تیرا شکر اے، لکھ واری شکر اے سوہنیا اللہ۔ سانوں تو پریشانیاں بھین بھائی او آندیاں وی رہندیاں نیں۔ اللہ پاک دا ذکر کرو، ہر حالت وچ اللہ پاک دا شکر ادا کرو۔ ایہہ اک ماحول جیہا چلدا پیا ساڈے، اک ایہہ حقیقت چلدی پئی اے، اوہ دکھائی اے تہانوں۔ تو میرے بھین بھرا جیہڑے نویں آندے نیں، میرے چینل نوں سبسکرائب ضرور کرو، جنہاں کیتا ہویا شکریہ، مہربانی۔ اور اپنی فیملی دے اگے شیئر کریا ساڈی ویڈیو نوں۔ اور محنت لگدی اے، بڑی محنت چاہیدی اے اک کم کرن واسطے نا۔ تے انشاءاللہ تعالیٰ میرے بھین بھرا کمنٹ کر کے مینوں دسن۔ تے اگوں مزید انشاءاللہ ہور ولاگ بنائیے اسیں۔ کنے لیانے چول؟ آہندی کچھ چاول تھوڑے سارے ہے نا پئے، کچھ ہور لے آؤ، ادھا کلو نال پکا لاں گے۔ ٹھیک اے، چاول لے کے آؤ۔ ٹھیک اے بھین بھائیو، اللہ حافظ۔